السلام علیکم، میں ہوں ملک صدیق تے تسوں دے تے بہت سارے یوٹیوب چینل تھال دے واسی۔ امید کرے کہ سارے دوست خیریت نال ہسو تے اج دی مزیدار ویڈیو سٹارٹ کرن تو پہلے تسوں سارے چینل نوں سبسکرائب کر گئے سو تے بیل آئیکن دبا چھوڑے سو تاکہ ہر آن والی نویں ویڈیو دا نوٹیفیکیشن تھوڑے تک آسانی نال پہنچ سکے۔ تے اج دی بات کریندے ہاں مزیدار ویڈیو سٹارٹ۔ جی ہاں دوستو، تو اج تھوں دکھانے ہیں تھال وچ پائے وجن والی ایسی جڑی بوٹیاں اور ایسے پودے جڑی شاید تسی پہلے کدی نہ ویکھیو سن۔ دوستو امید کریں کہ تھوڑا اج دی ویڈیو پسند آئی ہو سی، تے ملدے ہیں اگلی نویں ویڈیو دے وچ۔ اللہ نگہبان، اللہ حافظ۔